بسم اللہ الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید کرنے تسی سارے خیریت نال ہووگے۔ اللہ پاک جی تہانوں اپنے امان چ رکھے۔ اج ماشاءاللہ کافی اچھا موسم ہے، ٹھنڈا ٹھنڈا موسم ہے۔ کافی دن توں گرمی پیندی پئی سی تے بارشاں ہوئیاں، تقریباً اک دن پہلے ہوئی ہے، فیر کل نہیں سی، لیکن اج فیر بہت زیادہ بارش ہوئی ہے تے ماشاءاللہ کافی ٹھنڈا موسم بن گیا۔ تسی دیکھ سکدے ہو، اسی جانور وی جیہڑے نا، گاواں مجھاں ہجے جیہڑیاں نیں بوڑ دے نیچے اسی نہیں بنھیاں ہن، کیونکہ اج موسم صحیح سی، اینی زیادہ دھپ نہیں سی، اوہ اپنی جگہ تے ہلے۔ تے بوڑ سونا پڑا ہوا ہے، لیکن یہاں ہم بیٹھے تھے چارپائی بچھا کے۔ ایہہ دیکھو جی، مونجیاں تقریباً لگدی پئی۔ بھائی، ایہہ کی کردے پئے ہو؟ باجی، ہودی بہہ گئی بارش نال، پانی نال نا ڈنگراں دی۔ پانی نہیں باہر نکلدا، لیول خراب ہو گیا۔ اچھا۔ ایہہ ہن سنگل پا کے ایہنوں کھچو گے تاں کیہڑی جیہی چیز نال اٹکایا سنگل؟ اچھا، ویسے ہی۔ بھائی، کی کرن لگ گئے، ایہنوں میں ہی کھچ کے ایہنوں سنگل پانے آں نا، تے ٹریکٹر دے نال کھچنے آں، تے سدھا ایدھر کرو ہاں سنگل والا۔ ایہنوں گنڈھ ماریے ٹریکٹر نال۔ مٹی تاں والے کڈھی اے پہلے۔ مٹی کڈھی اے نا، آسانی ہو جائے گی۔ آہو، ادھرلی سائیڈ تے زیادہ بہہ گئی اے۔ پانی نہیں نکلدا۔ کیوں بیٹھی اے؟ بارش دی وجہ نال جیہڑا نا پانی گیا نا تھلے، ایتھے بھرتی پئی سی۔ تازی بھرتی سی۔ تازی بھرتی سی۔ تے تاں ایہہ کم ہویا اے، نہیں تے کم نہیں سی ہونا۔ کوئی گل نہیں، فیر خدائی کم نیں۔ میں ٹریکٹر کراں سدھا۔ کرو، کرو۔ چلو، بیگ لے گئے۔ بس، بڑا میرے خیال۔ سنگل پانا ہن ایہنوں بڑے سنگل پاؤ۔ سنگل پے گیا، ایہنوں بڑے ہی پیار دے نال کھچنا اے تے اوور ایکشن نہ ہو جائے ایہدے نال۔ زیادہ اوور ایکشن ہے، نہ کھچنا۔ کھچو۔ تے بڑا پیار دے نال دھیان رکھنا اے۔ ٹھیک اے۔ آرام آرام۔ سنگل نہ توڑ دے۔ کھچو۔ نہیں۔ نہیں۔ ٹٹ گئی۔ ٹٹی نہیں، ہلدی نہیں پئی سی۔ کی ہویا، ٹٹ گئی اے؟ نہیں، ایہہ ٹٹی نہیں اے۔ ایہہ نہیں۔ ہیرا بھائی، ایہہ اپنی سائنس لڑایا کچھ نہیں ہونا اے۔ اوہ چاچے ہوراں نوں پچھنے کیویں ہونا، اوہناں نوں تاں پتہ ہوئے گا نا۔ پچھ لو کیویں ہونا ایہہ چاچا جی، ایہنوں دسو ذرا تسی۔ ٹریکٹر نال نہیں حل ہونا، سہاگے دے نال جیہڑا چکنے ایہنوں۔ چو سہاگا لے کے نال چکنے بہتر حل اے۔ ہیرا بھائی، سہاگا لے کے جیویں اوہ آہندے نیں، اوہناں نوں بہتر پتہ اے۔ لانی، تول دے نال چکیا جانا اے۔ اس طرح نہیں چکیا جانا۔ تول دا بہتر حل اے۔ چلو۔ لیا میں پھڑاں، اوہ لیا مینوں دیو۔ 1 منٹ لگنے نیں۔ چلو، میں چک، چلو۔ پچھوں ویکھ کے۔ آن دیو، آن دیو۔ جان دیو۔ چلو، چلو، چلو۔ لو جی، آن دیو، آن دیو، آن دیو۔ تسی ادھر نہیں۔ چلو، آن دیو، آن دیو۔ ٹھیک اے۔ آن دیو۔ ایہہ صحیح ایہناں نے آکھیا۔ جان دے تھلے۔ کیونکہ فیر جدوں لگ گئی نا ایہدی تیزی، تے فیر تھلے اٹاں لانیاں سوکھیاں رہن گیاں۔ چلو ہاں۔ سینٹر چ۔ ہاں، وزن نہیں، ٹھیک اے، وزن پاؤ، پاؤ، پاؤ۔ لو گئی، چکی گئی۔ ایہہ۔ کدھر توں جانے کہ؟ آ کھچ دے آرام۔ چل۔ چلو۔ آن دے، آن دے۔ چل۔ چلو، ایہنوں کھڑا کرو پچھوں۔ میرے خیال چ درمیان چ کر کے لگنی۔ جان دے اگے۔ نہیں، بس ٹھیک ہو گیا۔ چلو۔ ٹٹ جائے نا۔ نہیں ٹٹ۔ ایہہ لو، ہیرا بھائی۔ تسی اگے اٹاں دیو تھلے۔ آؤ، تسی دیکھو نا، جاؤ تسی دیو اٹاں۔ تول نوں قابو رکھنا تسی۔ تول نوں قابو رکھنا بھائی۔ میں تے اوپر ہی۔ ہاں۔ لیول ہو گیا نا سوہنا۔ چلو۔ تے اٹاں دیو، چنگی طرح دیو۔ دے دو، دے دو، کھڑی دیو جی۔ دوسرے ہتھ دیو ہن۔ آ۔ میرا ویسے تسی جاندے نا اوتھے۔ اوہناں کول نپی نہ نہیں۔ تے میں نہیں۔ گوشت دیو۔ دے لینے۔ بس ٹھیک اے، ارلے پاسے دیو۔ ویسے کوئی اٹ کھلار دینا ادھرلی سائیڈ تے وی۔ کھلار دینا۔ سدھی کیسی ہوئی آ؟ ہونی نہیں جی۔ اوہ پچھلی گڈ تے وی دیو۔ تے بحیرا، بعدوں پانی فیر پیا، فیر نہیں پوے گی؟ نہیں، ہن نہیں پینی۔ اچھا۔ مٹی پاواں گے نا۔ صحیح اے۔ ہاں، ارلی نکر نہیں چکے گی۔ نہیں، نہیں، بہہ جائے گی جے مٹی گلی اے، ہوا چ رکھی تے تسی گوٹھے چ دیو۔ جی، جو نا کہہ وے ہن اچھا۔ لیول which آ گئی اے۔ چلو۔ ایہہ بڑی لیول which ہو گئی اے۔ آ بڑی لیول چ ہو گئی۔ ایہہ ہن بہوے گی وی نا چھیتی۔ نہیں، لیکن مٹی پاں گے نا۔ لو جی، لیول تہاڈا ہو گیا۔ لو ہاں، بڑا سوہنا ہو گیا لیول۔ ہاں، آ ویکھو، ہن آ گئی نا اپنی جگہ تے۔ تسی کہندے سی ادھر لیول۔ چھوڑ دے لئیے۔ تے اک دو ہی توڑ دے نے جی۔ اچھا۔ میں چکاں؟ چلو، آؤ۔ آ لے لو بھائی، اوہ بچہ ڈڈو کتھوں نکل آیا؟ ہاں۔ اک سینٹر دے لین دیو۔ چلو۔ صحیح کہیا سی نا اوہناں نے، ایہہ ویکھو، ایہدا ہی کم سی، ٹریکٹر نے چکنا ہی نہیں سی ایہہ۔ لمی تولے نا، سہاگا سی چھوٹا۔ اوہناں نے تولنا آسانی نال۔ ٹریکٹر نال سنگل ٹٹ جانے سن۔ سنگل وی ہوندی، تروڑ کھچ کے لے جاندے۔ اسی درخت کھچنا ہلے آں، درختاں دا اینا بھار نہیں ہوندا۔ ہاں، آہ۔ کیا شاندار، ویکھ سدھی ہو گئی۔ دیسی جگاڑ۔ ہاں جی، ایہہ تاں دینی جے ہور۔ ایہہ پاسے نیویں اے۔ چلو، ادھر دے لینے آں۔ دے لینے، کھلو جا۔ ایس پاسے نیویں، میں دبانا، ادھر ہور دیو۔ اچھا، دبا تسی۔ مٹی گلی اے۔ میں ذرا کھڈونے بناواں مٹی دے۔ کھڈونیاں نوں چھڈو، اوہدا لیول چیک کرو۔ صحیح اے، صحیح۔ بنانے آں۔ ادھر آؤ، تھوڑا دباؤ ہاں۔ میں ہور دباؤ۔ دباؤ۔ دباؤ ہاں۔ تھوڑا سارا دباؤ۔ چلو۔ جی، جی، ڈبل ٹپو دیو، ڈبل۔ ایہہ لو۔ ایہہ ہن ہوئی اے صحیح۔ ایہہ کمال ہو گیا۔ ادھر اٹ، ایہہ ادھر اٹ ہور آ جاوے۔ اٹ بڑھاواں؟ اک منٹ کھلو جاؤ، اک منٹ کھلو جاؤ۔ ایہہ صحیح ہو گیا۔ ایہہ انج۔ ہن نہیں رہ پائی جاندی۔ بالکل۔ ہاں جی، ہن تہاڈا لیول صحیح ہو گیا۔ ہاں، بالکل صحیح ہو۔ ایہہ لو۔ ہاں، بیٹھ لین دیو جتھے بیٹھدا اے۔ ہیرا بھائی، ادھرلی سائیڈ تے وی نا، ایہہ دے، ایس it دے تے۔ ادھر پانی نکلنا اے نا۔ پانی ادھر نکالو۔ اچھا، اچھا۔ ادھر نہیں نکلنا۔ صحیح رہے کرے۔ اچھا، ٹھیک اے۔ ہن تک کوئی چوکھی چکی ہوئی اے۔ آ بانس بڑا اے نا والا۔ ہاں جی۔ ٹٹ ہی نہ جائے۔ نہیں ٹٹدا، بانس بڑا پکا اے۔ آ لو پھڑو فیر۔ میں کھلو جا۔ بانس نہیں ٹٹدا، دو گیٹکے مار لو۔ ایہہ لو۔ ہاں۔ لیاؤ، ہاں، ٹھیک ہو گیا۔ تے آہ، ایتھوں کرو۔ کھڑے ہو۔ اگے نیچے دیو ایتھے۔ لیاؤ۔ انج ہن۔ چلو لاؤ۔ چلو ہاں۔ بانس ٹٹ جانا اے۔ ٹٹ جا۔ چلو ہاں، اگوں دیو ہتھ تھلے، ویکھ کے، ویکھ کے۔ کھڑی دیو، کھڑی۔ نہیں، میرے خیال چ انج صحیح رہنی ہیرا بھائی، کیونکہ جگہ اچی اے۔ چلو دیو فیر۔ ایہہ ہن ایہدے تھلے والا کی آوے؟ جی۔ ایہدے تھلے نا انج دی کوئی آ جائے۔ ایہہ ہی دینی، ایہہ ٹائل دینے آں۔ ہاں۔ نہیں۔ انج دی آ گئی تے فیر ہو جانا بیلنس۔ ٹائل آئے گی جی۔ کیونکہ ادھر مٹی پکی اے۔ ٹائل آئے گی۔ ٹائل آئی؟ ہاں جی۔ تے تل لانے آں نا ایتھے۔ تے ٹائل آئے گی، اللہ دی مہربانی۔ جی۔ ہاں جی۔ ہاں جی۔ میں تل ادھر لانا وا، تسی ٹریکٹر اگے کرو۔ چلو ٹھیک اے، ہن ادھروں وی چکنا پینا۔ ہاں جی۔ چلو۔ صحیح ہو گیا۔ ادھر ہن لائیے تل۔ ہاں جی۔ آہ جگہ بن گئی۔ باقی کم بیلنس چ ہو گیا۔ بھائی، ہو گئی نا لیول ہن صحیح؟ ہاں جی، بالکل، بڑا کمال۔ اچھا جی ناظرین، تسی دیکھ سکدے او، اسی ایہدا لیول کرتا کیونکہ ایہہ ساری سائیڈ نوں جیہڑی سی نا بہہ گئی سی تے ماشاءاللہ اسی کافی ہمت دے نال تے نال ساڈے چاچو ہوری سن، اوہناں نے سانوں مت دے دتی، نہیں تے اسی تے ٹریکٹر دے نال ہی گھسیٹ گھسیٹ سنگل ہی تروڑ دینے دوواں بھین بھراواں نے۔ تے ہن ساڈی لیول ہو گئی اے ہودی۔ کیسی لگی تہانوں ساڈی ویڈیو، تسی لازمی کمنٹ کر کے دسنا۔ اک ودھیا جیہی ویڈیو لے کے فیر تہاڈے سامنے اسی حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔ چلو بھائی، لیاؤ۔